السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، و جنت حلال ہو و جہنم حرام ہو۔ گیز کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ امید کرے نا کہ سارے سجن ٹھیک ہو سن۔ اج پاکستان دے وچ حکومتاں بنیا وجن، سندھ دے وچ پیپل پارٹی دی حکومت بنتی پی ہے، بلوچستان پیپل پارٹی دی حکومت بنتی پی ہے، پنجاب دے وچ کاکی مریم نواز صاحبہ وزیر اعلیٰ پنجاب دا حلف چاہ گی دس، خیبر پختون خان دے ڈنڈا پور گنڈا علی امین گنڈا پوری انہیں حلف چاہ گی دے، تے چاچا شہباز شریف اس ٹائم ملک دا خلی ولی وزیر اعظم بن گے، اور زرداری بھی ہاتھ پیر خوب مریندا پے صدر پاکستان بن واسطے دے دے ہیں، جو سیٹاں ترائے چار کے کو دین، گورنر دی سیٹ پنجاب دی، گورنر سندھ دا، گورنر بلوچستان دا، اور سپیکر نے ایاز صادق کو بنا کے دے، ہن دے دے ہیں کہ سینٹ دا چیئرمین کے کو بنے نن، اور ان دو بعد دے دے ہیں کہ باقی مین عہدے کے کو مل دین۔ تو گائز میری ویڈیو دیکھ سو اور لائک کرے سو، گھنٹی والے بٹن کو ضرور پریس کرے سو، اور میرے نویں تازے چٹکلے ایویں سن دے رہ سو، دعا میں یاد رکھے سو۔ میں تہاڈا ویر ریاض حسین، دیسی وے لوگ، پی کے بی ڈبلیو پی، بہاول پور، جن دے وچ چولستان دی ریلی تھیندی ہے، اور ریاست بہاول پور دے وچ میں ہمیشہ ویڈیو بنے دا رہنا۔ امید کرے نا کہ میری ویڈیو پسند آسی، اور ایکو لائک بھی کرے سو، گھنٹی والا بٹن بھی دبے سو، اور میں ایویں سونیا سونیا ویڈیو بنے دا رہا سا، اور اپنے دوستے کو دکھیں دا رہا سا۔ تو لہٰذا میرے کو تساں موکل دے سو، اجازت دے سو، میں تہاڈا مزید ٹائم کوئی نہ گنساں، اور میں اجازت گنساں۔ پاکستان زندہ باد۔